پیسے دے کے تصویر بنا کے تے فیس بک تے نہ دیویں اج میں انہیں غریباں نو دیتا نا نا اس غریب دا احسان مند بن جڑا تیرے کو پیسے پہ لیندا کیوں تو تے انہوں پیسے دے کے اودیاں دنیا پہ سوار رہنا وہ تیرے پیسے لے کے تیری آخرت پہ سوار رہنا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا قیامت دا دن آنا ہے تے غریباں دیاں موجاں لگ جانیاں نے پتہ کیوں کیونکہ قیامت نو جدو امیراں آنا ہے تے حساب پوچھیا جانا ہے جدو غریباں آنا ہے تے حال پوچھیا جانا ہے امیراں کولو حساب تے غریباں کولو حال پوچھیا جانا ہے آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے آیا ہے روگاں وچوں اے روگ جے ڈاڈا جس دا نام غریبی ایک کنڈ والا کے لنگ جاندے نے رشتہ دار قریبی میرے نبی انی سخاوت کر دے پتہ نا روزہ توڑ کے آیا بندہ تے عرض کردہ جی روزہ توڑ آیا میرے نبی فرمایا جا کے نا تے 60 روزے رکھ انہیں آکھا جی ایک تے رکھیا نہیں گیا تے 60 کون رکھے فرمایا جا پھر 60 مسکینہ نو کھانا کھلا انہیں آکھا جی میں 60 نو کتے کھلاواں آپ تے کھان نو ملدا کوئی نہیں ان شریعت دا قاعدہ کلیہ تے آئیے نا کہ یا 60 روزے رکھتے یا 60 مسکینہ نو کھانا کھلا کفارہ تے روزہ توڑن دا آئیے نا پر انہیں ہن آکھا جی میرے میں کتھوں کھلاواں نہ روزہ رکھیا جاندا ہے تے نہ کسے مسکین نو کھانا کھلایا جاندا ہے آمد نو نبی دی سخاوت سناواں قول ہے جب علی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹھ جاؤ او بیٹھ جا تھوڑی دیر دے بعد میرے نبی دی بارگاہ دے اندر کھجوراں دا ٹوکرا آیا نبی پاک نے فرمایا کتھے وے ہیں جیڑا روزہ توڑ کے آیا سی او دے گناہ کر کے آیا ہے پر ویکھ میرے نبی دے کرم فرمایا جا کھجوراں لے جاؤ تے جا کے مدینے دے غریباں چ ونڈ دے تیرا کفارہ ادا ہو جائے گا انہیں ہاتھ جوڑ کے عرض کی سونے کنوں ونڈاؤں پورے مدینے چ میرے جنہ غریب ہی کوئی نہیں حدیث پاک چاہتا میرے نبی مسکرا پہ او تے گناہ کر کے آیا فرمایا جاؤ آپ کھا لیں اپنے بچیاں نو کھلا دیں تیرا کفارہ ادا ہو جائے گا اللہ دی بارگاہ چ گن گن کے دین والے مفتی احمد یار خنائمی فرما دینے او کھجوراں 1 2 3 کلو نہیں سن 3.25 من کھجوراں